ہک نگری چوں ہک شخص گزریا ہے، دعویٰ کیتس کہ میں مصور ہاں، ہتھ نال تصویراں بنائینا، دنیا دا کوئی منظر وکھا دیو، میں ہو بہو کاغذ تے تصویر بنا لینا۔ گل اڈدی اڈدی نگری دے بادشاہ کول پہنچی ہے۔ بادشاہ نوں اپنی کچہری طلب کیتا ہے۔ او بادشاہ پچھیا، کوئی دعویٰ کیتا ای؟ اس آکھیا، جی مصور ہاں، ہتھ نال فوٹو بنائینا، جیہڑا منظر مینوں وکھا دیو، سیم بنا لینا۔ ایئں حاجی صاحب بازدار باز لئی کھلا ہئی، بادشاہ اشارہ کیتا، بازدار قریب آیا۔ حاجی صاحب، اپنے ہتھ تے بادشاہ دستی پائی ہے، باز اس اپنے ہتھ تے باہیا ہے۔ اس آکھیا، اینوں کاغذ، پینسل، رنگ، برش، جیہڑی شے منگدا دیو۔ جس لے ہر شے انہاں دتی نا، اس آکھیا، میں ہتھ ہلائیساں، پرندہ پر کھلیسی، توں تصویر بناونی ہے۔ سیم ٹو سیم جیویں توں دعویٰ کیتا ہے، انج ہوئی تے تینوں منہ منگیا انعام ملسی، اگر انچ وی غلط ہوئی تے تیرا سر قلم کر دتا جاسی۔ اونوں آہی اپنی مصوری تے مان۔ بادشاہ ہتھ ہلایا ہے، پرندے پر کھولن، مصور تصویر بنائی ہے۔ بادشاہ وی حیران ہے، درباری وی حیران ہن۔ بادشاہ آکھیا، منگ جو کجھ منگنا ای۔ اپنے باز ولوں وی ویکھے، تصویر ولوں وی ویکھے، منگ جو کجھ منگنا ای۔ سائیں، وطن کوئی نہیں، ٹکانا کوئی نہیں۔ اس شہر وچ سب توں خوبصورت جیہڑا مکان آہی، بادشاہ اونوں عطا کر دتا۔ بڑا مشہور ہو گیا، دوروں دوروں بندے آون۔ کوئی آکھے، یار میرے گھوڑے دی تصویر بنا دے، کوئی آکھے میرے کبوتر دی، کوئی آکھے میرے تتر دی، کوئی آکھے چڑھدے چن دی، کوئی آکھے لاہندے سورج دی۔ مرضی مطابق لوگ تصویراں بنوائن، او مرضی مطابق پیسے لئے۔ اتنا مشہور ہو گیا، بوہے تے لکھایوس، راتی 12 وجے توں پچھے میرا بوہا کوئی نہ کھڑکائے۔ ایہو ٹائم آہی، موسم بڑا خراب آہی، نکی نکی کن بر، ہوا چلی ہوئی، زور دا بوہا کھڑکیا ہے، تصویر بنیندا بیٹھا ہے۔ اچانک اٹھیا بھئی ایس ویلے میرے بوہے تے کدی نہ ہی کوئی آیا۔ بوہا کھولیوس نا، اگوں اک منگتا، ہتھ چ کاسا، پاٹے ہوئے کپڑے، کھلرے ہوئے وال، وگڑے ہوئے حال۔ منگتے نوں ویکھ کے، غریب تھی اونج وی بندے نوں ڈھیر کاوڑ چڑھدی ہے۔ منگتے نوں ویکھ کے ناراض ہو کے آہدا ہے، کیویں آیا میرے بوہے تے؟ اس آکھیا، سائیں تہاڈی مشہوری سنی ہے، اک تصویر بنواونی ہے۔ مزید کاوڑ چڑھی، او توں منگتا، میں اس شہر دا سب توں وڈا مصور، پتہ ای میں تصویر دی اجرت کتنی لینا، قیمت کتنی لینا؟ منگتا مسکرا کے آہدا ہے، قیمت دی فکر نہ کر، تیری سوچ توں زیادہ دیساں، پر جیہڑا منظر میں بنواونا ہے، منظر ڈاڈھا اوکھا ای۔ اونوں وی اپنی مصوری تے مان آہی۔ او آہدا، دنیا بڑی بڑی آئی ہے، توں کوئی ایڈا دنیا توں وکھرا منظر لئی ونا ہے۔ تاں مسکرا کے منگتا آہدا ہے، مصور ہاں، مصور ہیں، تاں من لینا نظارے قید کر سکنا ہے۔ او جو تیرا شعبہ ہے، سائیں، مصور ہیں تاں من لینا نظارے قید کر سکنا ہے۔ عجوبے کل زمانے دے وی سارے قید کر سکنا ہے۔ منافع قید کر سکنا ہے، حاجی صاحب، خسارے قید کر سکنا ہے۔ توں اپنے فن دے کاغذ تے ستارے قید کر سکنا ہے۔ میں عاقب ساہ وی لکھ دینا، توں بس اتنا چا دس مینوں، اوئے میرے دلبر دی اکھیاں دے اشارے قید۔